غریب نواز دے در سامنے آ کے کہندا جلدی کر پڑھا دے لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ جدھر کلمہ پڑھا دے گئے مسلمان لوگ کی ہندے گئے، آخر کار اونا ایک نہیں کنیاں لڑکیاں بھیجیاں۔ غریب نواز رات نو قرآن پڑھ رہے ہیں، آخر کار ایک سب تو امیران دی کڑی آ کے بہ گئی، قرآن پاک پڑھ رہے ہیں، نالے نفل پڑھ دے پہنے، تہجد دا وقت ہویا، کہن لگی میرے حسن دے تذکرے بڑے، تو میرے وال ویکھدا نہیں، تے چل انج کر جنوں تو ویکھیا مینوں وی اوہ وکھا دے، نے کہ جنہ حسن نبی دا ویکھ لیا کسے غیر ولے کدے تک دے نہیں، میں مروا دیاں گی، قتل کروا دیاں گی، بادشاہاں کو لور ہوندا کی ہے، ایسی بردے نبی دے ہاں زندہ کوئی مار بھی دے وے تے مر دے نہیں۔ انہوں سدیا جا مقابلہ کر، حضرت غریب نواز دی بارگاہ چا گیا، کہندا میں کچھ وکھاواں یا تسی وکھاندے ہو؟ فرمایا جو تیرے کولے تو وکھا لے پہلا۔ انہوں بڑا ناز سی اپنے جادو تے قرآن فرماندا لا یفلح الساحرون، اللہ والیاں دے سامنے جادوگر کدی کامیاب نہیں ہوندے۔ انہیں اپنے جادو دے نال خواجہ غریب نواز نے فرمایا بیٹا قطب الدین اٹھ، آیت الکرسی صرف ایک باری پڑھ کے نا اینج لکیر مار دے۔ بر صغیر اندر ہندوستان اندر اور پاکستان اندر بنگلہ دیش اندر خصوصاً اور افغانستان اندر 4 ملک نے جنہ اندر کثیر تعداد دے وچ انساناں نوں اسلام دی اور عشق مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی جس ہستی نے دولت تقسیم کیتی، ایمان دی دولت تقسیم فرمائی، پہلے ٹھیک سی، اس ہستی دا تذکرہ، او دا ذکر، او دی عظمت، انہاں دی کرامات، انہاں دا مقام، انہاں دی رفعت، خصائص و خصائل دے اور زندگی دے چند واقعات آج بیان کرن دی جسارت کرنی، جنہ دا نام نامی اسم گرامی ہند الولی عطائے رسول خواجہ خواجگان نائب رسول حضرت سیدنا خواجہ معین الدین حسن سنجری رحمت اللہ علیہ ہے۔ مشہور ترین ہستی خواجہ اجمیری دے اسم گرامی لقب تو مشہور ہے۔
خواجہ خواجگان غریب نواز آپ دے مشہور ترین القابات، اس تو علاوہ بھی بڑے القابات نے، لیکن وقت دی قلت دے پیش نظر میں آپ دی زندگی دے حوالے نال کچھ زندگی دے خصوصی گوشے پہلو بیان کرنا چاہنا، تاکہ پاکستان اور ہندوستان، افغانستان اور بنگلہ دیش دے مسلمانوں نو پیغام پہنچ سکے کہ اس خطے اندر اسلام کملی والے آقا دے بھیجے ہوئے نمائندے اولیاء اللہ دی جماعت نے پھیلایا ہے، اور انہاں چوں ایک بہت بڑی ہستی جنہاں نے تقریباً 90 لاکھ مشہور ہے، 90 لاکھ، دوسری روایت 95 لاکھ، اور اس وقت تسی دیکھ سکتے ہو 30 کروڑ تو اتے بندہ ہندوستان دے اندر مسلمان ہے، صرف انڈیا دے اندر، اور بہت بڑا کمال حضرت خواجہ معین الدین اجمیری رحمت اللہ علیہ دا، اور 30 کروڑ تو اتے بنگلہ دیش اندر مسلمان ہیں، 16 کروڑ تو اتے پاکستان اندر مسلمان ہیں، اور کروڑاں دی تعداد اندر جڑے مسلمان نے اولیاء اللہ اور حضرت خواجہ معین الدین اجمیری رحمت اللہ علیہ دا کمال اور آپ دی ثابت قدمی، آپ دا اخلاص اور آپ دی بہت بڑی ولایت دا منہ بول دا ثبوت ہے، اور اس دا بہت مختصر اس بات دا جواب ہے جو لوگ ذہنی طور تے مفلوج نے، ذہنی طور تے جنہ دا دماغ ماحولیاتی آلودگی دے سبب، ضد دے سبب اور کافی جسمانی بیماریاں دے سبب ذہن بیمار ہے، اکثر انہاں دے دل دیاں ناڑاں تنگ، دل دیاں بیماریاں جسمانی روحانی بھی نے، اور ایک کہندے نے کہ اللہ دے ولی ککھ نہیں دیندے، تے اے جڑا اس وقت 90 لاکھ نہیں 95 لاکھ نہیں، اے 90-95 کروڑ تک مسلمان برے صغیر دے اندر موجود نے، اے ایک خواجہ معین الدین اجمیری رحمت اللہ علیہ دی ایک کرامت ہے، صرف ایک کرامت، اس تو علاوہ اور بڑیاں کرامت اللہ ہوگا۔ آپ حسنی حسینی سید نے، اور آپ دا سلسلہ نسب والد دی طرفوں سیدنا امام حسین رضی اللہ تعالی عنہ نال جا کے ملتا ہے، اور آپ دی والدہ ماجدہ
دی طرفوں آپ دا سلسلہ نسب سیدنا امام حسن رضی اللہ تعالی عنہ نال ملدا ہے۔ حضرت امام حسن دے پتر نے امام حسن مسنہ، انہاں دی اولاد چوں خواجہ معین الدین اجمیری ہند الولی رحمت اللہ علیہ دی والدہ ماجدہ جنہ دا اسم گرامی ماہ نور بی بی، ماہ نور مشہور ہے نور بی بی، سیدہ نور بی بی رحمت اللہ علیہ، اور والد گرامی دا نام ہے سید غیاث الدین، جو کہ حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ دے بیٹے سیدنا امام زین العابدین رضی اللہ تعالی عنہ دی اولاد سے۔ غوث اعظم رضی اللہ تعالی عنہ دے والد گرامی دا نام ہے حضرت ابو صالح جنگی دوست، اور ابو صالح دے ایک بھائی نے حضرت داؤد، سید داؤد رحمت اللہ علیہ، اے حضرت ابو صالح تے حضرت داؤد سید داؤد رضی اللہ تعالیٰ عنہ رحمت اللہ علیہ، اے دوویں سکے بھائی نے، اور حضرت داؤد دی اولاد چوں ایک حضرت سیدنا مخدوم عطا رسول ہند الولی دی امی، اور رشتے اندر غوث اعظم رضی اللہ تعالی عنہ دے پانجے لگدے نے، غوث پاک دے چاچے دی تھی دے بیٹے نے، حضرت سید معین الدین اجمیری حسن سنجری رحمت اللہ علیہ۔ ولادت ہوئی سیستان دے علاقے دے ایک قصبے سنجر دے اندر، اور آپ دی والدہ ماجدہ ارشاد فرمانیاں نے کہ جدوں معین الدین اجمیری میرے شکم اندر جلوہ گر ہوئے تے میں اٹھ دی بیٹھ دی چل دی پھر دی، اے آوازاں سن دی ساں سبحان اللہ و بحمدہ، اکثر آوازاں آؤندیاں سن، کدی آواز آؤندی سی الحمد للہ رب کدی آواز آؤندی سی استغفر اللہ، کدی آواز آؤندی سی اللہ اکبر۔ آخر کار ایک دن میں تہجد دے ویلے مالک کل دی بارگاہ چرد کی تھی، مولائے تے دس اے آوازاں میرے گرد و نواچ، مینوں محسوس ہوندا ہے میرے جسم دے لوں لوں چوں آوازاں نکل دیاں نے، تے عاطف غیبی نے آواز دتی اے نور بی بی جیڑا تیرے شکم اندر ہے او دا نور پوری دنیا اندر پھیلن والا ہے، تیرا بچہ معین الدین حسن تیرے شکم اندر اپنے رب دی یاد کردا ہے پیا، رب فرماندا ہے فذکرونی اذکرکم واشکروا لی ولا تکفرون۔
پتا لگا ایڈا وڈا توحید پرست حضرت خواجہ معین الدین اجمیری عطائے رسول ہند الولی مسلمان آپ دیکھو اجے ظاہرن دنیا تے جلوہ گر نہیں ہوئے لیکن رب دی توحید دا اعلان کر دے پے اے دس دے میں پے اے میری امی میرے تو بے فکر ہو جا میں کوئی ایسا کام دنیا تے نہیں کرانگا جدے نال تینوں شرمساری ہوئے میرے والد نو شرمساری ہوئے میں تے اعلان کردہ روانگا ساری زندگی احکام الحاکمین ہے مولا تیری تے جو چاہنا ہے کر دکھلا منائے جنوں چاہنا ہے گلیاں وچ رولنا ہے تے جنوں چاہنا ہے تخت بیٹھا منائے اے رب دی توحید دا تذکرہ دیکھو رب نے جدا انتخاب کیتا ہے کہ ہندوستان اندر تیری ڈیوٹی لگنی ہے اوتھے جگہ جگہ بتاں دے پجاری نے اوتھے جگہ جگہ لوگ مندراں نو بنا کے سوار کے تے اے اللہ دی توہین کر دینے پہ اے تو رب والے بنانے نے اے جگ نو بتاں دی پوجا چھڈا کے رب دے سامنے چکانا ہے پھر وقت آیا حضرت خواجہ معین الدین اجمیری رحمت اللہ علیہ مسلمانہ 530 ہجری سیستان قصبہ سنجر یا شہر سنجر دے اندر پیدا ہوئے تے آپ دی والدہ ماجدہ حضرت سیدہ نور بی بی فرماندیاں آپ دے والد گرامی حضرت سید غیاث الدین فرماندے پورا نام ہے غیاث الدین حسن سنجری غیاث الدین حسن سنجری رحمت اللہ علیہ او فرماندے نے کہ میں بار گلیاں چ پھرنا اپنے شہر تے قصبے دے علاقے دے اندر میں جدوں حضرت خواجہ معین الدین اجمیری پیدا ہوئے تے میں جدوں دیکھیا کہ اے سارے سنجر علاقے دے گھراں دے اتے روشنیاں ہی روشنیاں دے نور پھیل دے پھیل میں دیکھیا رب دی رحمت دے فرشتیاں دا نزول ہوندا ہے پیا انوار و تجلیات نے آپ دی والدہ حضرت سیدہ نور بی بی فرماندیاں نے ایک دن نہیں دو دن نہیں بڑے دن گزر گئے لوکاں نے آخر کار مینوں کہنا شروع ہو گئیاں بیبیاں کہندیاں نے تے بندے حضرت سید غیاث الدین حسن سنجری رحمت اللہ علیہ نو کہندے نے اے غیاث الدین مبارک ہوے جدن دا تیرا پتر دنیا تے آیا ہے سانو دیویاں دی لوڑ نہیں پیندی ساڑھے گھراں دے اندر روشنیاں نے اجے تے دنیا تے جلوہ گر ہویا دیکھو جدن سرکار آئے تے روشنیاں تے جدن حضرت معین الدین اجمیری رحمت اللہ علیہ دنیا تے آئے تے پورے قصبے دے اندر روشنیاں سرکار آئے تے پوری دنیا تے روشنیاں مدنی کریم آقا رحمت کائنات دے غلام تائیں تے میاں محمد اعظم چشتی رحمت اللہ علیہ بڑی مزیدار گل کیتی ہے کہ تابعدار جو غوث جلی دا تے انہوں کوئی بگاڑ نہیں سکدا اور نام لیوا
جو ہند ولی دا تے انہوں کوئی لتاڑ نہیں سکدا، جس گلشن نو مولا علی وساوے تے انہوں کوئی اجاڑ نہیں سکدا، آزم جس تن عشق نبی دا انہوں دوزخ ساڑ نہیں سکدا۔ مسلمانہ غور کر، حضرت خواجہ سیدنا معین الدین حسن سنجری خواجہ اجمیری رحمت اللہ علیہ، آپ جدوں بار ٹرن دے قابل ہوئے، اور عجیب اتفاق ہے کہ اس قصبے اندر یا شہر اندر سنجر یا سنجز دو نانے دے، دو میں درست نے، سنجر یا سنجز۔ بچے بیٹیاں بیٹے لوگاں دے گھر جڑے اسے دور پیدا ہوئے، اور بچیاں دا کام ہے رونا، بھوک لگے تاں بھی روندے نے، پیاس لگے تاں بھی روندے نے۔ تے لوگاں نے دیکھیا کہ جدو خواجہ معین الدین اجمیری رحمت اللہ علیہ اپنی ماں دے گود اندر دودھ پیندے سن، عورتاں اپنے روندے بچیاں نو لیاؤندیاں سن، جڑے جڑے بچے دی نظر حضرت خواجہ معین الدین اجمیری تے پیندی سی، آوندا روندا سی، اسے ویلے چپ کر جاندا سی۔ اور لوگوں چھوٹے چھوٹے بچیاں نے بھی اے اعلان کر دیتا ہے، عطا رسول خواجہ معین الدین اجمیری دنیا تے جلوہ گر ہو گئے، اے مادرزاد اللہ دے ولی دنیا تے جلوہ گر ہو گئے، اے جہنمیاں نو جنتی بنان والا، اے دوزخیاں نو جنتی بنان والا، مشرکاں نو ایمان دی دولت عطا کرن والا دنیا تے آ گیا ہے۔ مدنی کریم آقا رحمت کائنات دے غلام، پھر وہ وقت آیا آپ بار محلے چ بچیاں دے نال جدوں کھیلن دا وقت ہے، دیکھو کر دے کی نے بچیاں نو دیکھ دے نے کھیڈ دے پے، جا کے بچیاں دے وچ کھڑے ہو کے کھیڈ نو بند کر کے کہنا، اے میرے ساتھیو، میرے محلے دارو، میرے یارو، میرے ویرو، میری گل سن لو، رب نے سانو کھیڈن واسطے دنیا تے نہیں بھیجیا، اللہ نے تے ہور کسے کام لئی بھیجیا ہے۔ تے میرا رب فرماندا ہے، رب اعلان کردا ہے، اے لوگو وما خلقت الجن والانس الا لیعبدون۔ رب فرماندا ہے میں ہر دنیا دی نعمت انسانوں تواڈے واسطے پیدا کیتی ہے، لیکن میں تانوں اپنی پوجا کرن واسطے بنایا، تانوں میں اپنی بارگاہ چکان واسطے بنایا۔ میں پڑھیا غریب نواز جڑے بچے ول این توجہ نال ویکھ لیندے سن، او بھی اللہ دا ذکر شروع کر دیندا سی، تے خواجہ صاحب دے پیچھے پیچھے جا کے اللہ دا ذکر رل کے کردا سی۔ پتہ لگا کہ اللہ دے ولی نے جے نظر بچہ ہے تے مادرزاد ولی خواجہ معین الدین اجمیری نے اگر کسے بچے تے نظر ماری ہے، او بچہ کسے مذہب دا، کسے دین دا، کسے بندے دا، اونے ویکھدیاں نال این نگاہ معین الدین دی جدوں جھلک پئی ہے تے اونے بھی اللہ دا ذکر شروع کر دیتا ہے۔ تاجداراں تے نام
امیراں دے دیوے بل دے صدا فقیراں دے 10 سال دی یا 11 سال دی عمر ہے، وقت گزرتا گیا. عید دا دن اللہ آج ساڑھے بچے بھی تے عیداں پڑھ دیں نا. میں خواجہ معین الدین اجمیری رحمت اللہ علیہ دی عید دی گل کرن لگا. عیدگاہ والے جا رہے ہیں، راستے دے اندر ایک نبینا لڑکا، عمر تھوڑی، او دے سر تے مٹی پئی، او دے کپڑے گندے، اے عیدگاہ دے راستے تے کھڑا ہے. حضرت خواجہ سید حسن سنجری معین الدین اجمیری رحمت اللہ علیہ دی او دے تے جدوں نظر پئی رک گئے. فرمایا میرے دوستا اے تے دس تو عید دی تیاری کیوں نہیں کیتی؟ اے دس تو نویں کپڑے کیوں نہیں پائے؟ تو غسل کیوں نہیں کیتا؟ تو کنگھی کیوں نہیں کیتی؟ تو خوشبو کیوں نہیں لگائی؟ تو عید والے پاسے عیدگاہ اندر کیوں نہیں گیا؟ تے او بچہ نبی نازارو قطار رون لگ پیا، کہن لگا مینوں اجے تک کسے نہیں پوچھیا تو پہلا بندہ ہے، مینوں نہیں پتا تیری عمر کنی. آپ فرماندے نے عمراں دی گل چھڈ، تو مینوں اپنی مرض دس، تکلیف دس، دکھ دس. اجے 10 یا 11 سال دی عمر تے حضرت خواجہ معین الدین اجمیری رحمت اللہ علیہ آپ فرماندے نے میں انہوں پوچھیا، اوزارو قطار رون لگ پیا تے کہن لگا مینوں پوچھن والے میرے موسنا میں کی دساں، پر اپنا نام دس تاکہ تیرا نام لے کے گل سنا سکاں. آپ نے فرمایا میرا نام حسن سنجری ہے، میں سید زاداں، میں غیاث الدین حسن دا پتر ہاں، میں حسنی حسینی سید ہاں. تے نوجوان اے جیڑا سامنے نبی نہ کھڑا ہے کہن لگا سید زادیا سخیاں دی اولاد ہیں، مینوں یقین ہے میرا دکھ دور تو کر سکنا ہے. تے سن لے میں روندے میں سر تے کنگھی او پھیر دے میں جدا باپ سر تے ہوئے، جدی ماں ہوئے، جدے ویر ہون، جدیاں بھیناں ہون. میرا باپ بھی فوت ہو گیا، میرا ویر کوئی نہیں، بہن کوئی نہیں، میری ماں بھی فوت ہو گئی، بنائی کوئی نہیں. میرے رشتہ دار مینوں اپنے گھر نہیں وڑن دیندے، اے بیکار اینوں نظر نہیں آوندا. تے میں دس کتھوں لیاواں نویں کپڑے، میں کتھے جا کے نہاواں، مینوں پانی دین والا کوئی نہیں، میں کی کراں، کیویں میں کنگیاں پھیراں، مینوں تے نظر نہیں آوندا. حضرت عطا رسول خواجہ ہند الولی معین الدین اجمیری رحمت اللہ علیہ فرما دے کہ میرے تے کپ کپی تاری ہو گئی. تے میں عرض کیتی مولا ایک ایسی دنیا تیری کہ سارے عیدگاہ اندر جاندے پہنے نو پوچھدا کوئی نہیں. کملی والے آقا لجپال دے اس مسلمانہ جان نشین نے کیا بازو پکڑ کے کہ آ میرے نبی نے ویر اج میں اودو تک عید نہیں پڑھاں گا جد تک میں تینوں باپ والا پیار اپنے باپ تو نہیں لے دیواں گا، جد تک میں اپنی ماں والا پیار اپنی ماں تو نہیں لے کے دیواں گا، جد تک میں ویر والا پیار آپ نہیں دیواں گا، آج تک میں تینوں نویں کپڑے نہیں پہنا لواں گا، اودو تک عیدگاہ اندر میں بھی نہیں جاواں گا. گھر لے کے ٹر گئے. عرض کیتی ماں جی میں گل کر بیٹھا تے تو سید زادی ہے تے انج مہربانی کر. مولا حسن دیاں سخاوتاں بڑیاں مشہور نے، امام حسن دیاں سخاوتاں بڑیاں مشہور نے. آج اپنے باپ دی
اے وراثت دے وچوں سخاوت کر، جڑا سونا سونا جوڑا اینو پسند ہے، اینو پورا ہوندا ہے، او اینو عطا کر۔ ماں جی مینو غسل کرانا، کملی والے آقا لجپال نے اے جنوں اپنا جان نشین ہندوستان اندر مقرر کیتا ہے، عمر تھوڑی کم وڈے کر دے پے۔ امام الانبیاء رحمت کائنات دے غلاموں ذرا توجہ کریں، تھوڑی دیر بعد نویں کپڑے خوشبوئاں لائیاں غسل کر کے، او نبی نا اے پہچانیا نہیں جاندا، اے جدوں باہر نکلیا تے حضرت خواجہ معین الدین اجمیری رحمت اللہ علیہ دے اگے اگے اے وجدانی کیفیت اے دے تے تاریے تے کہن لگا لوگو آؤ، اے عمل میں کم عمل کہندے نے، کم نو میں کسے فیکٹری اندر کسے کھیت اندر کوئی کم نہیں کیتا، لیکن ایک چھوٹے جے ولی دی نظر میرے تے پئی ہے، میریاں ساریاں ضرورتاں پوریاں کر دتیاں۔ خاص عارفے کھڑی رومی کشمیر آپ وجدے چاہ کے فرماندے نے، مرد ملے تے درد نہ چھوڑے، اوگن تے گن کردہ کامل پیر محمد بخشا، تے لال بنان پتھر دا۔ پھر مسلمانہ 15 سال دی عمر ہوئی، عطائے رسول خواجہ ہند الولی حضرت خواجہ اجمیری رحمت اللہ علیہ دے والد گرامی حضرت سید غیاث الدین حسن سنجری رحمت اللہ علیہ اس دنیا دے اتوں روانہ ہو گئے، چلے گئے، اس دنیا تو کوچ کر گئے۔ تے سائیں جلال نے بڑی مزیدار گل لکھی ہے، کملی والے آقا لجپال دا کلمہ پڑھن والے ہو، سرکار دی غلامی دا اے دم پرن والے ہو، دامن رسالت نال وابستہ لوگو، مسلمانہ ذرا غور کریں، 15 سال دی عمر آپ دے والد گرامی دنیا تو چلے گئے، تے پھر حالات دیکھ کیسے نے۔ خواجہ معین الدین اجمیری رحمت اللہ علیہ نے قرآن پاک دیاں آیتاں تے عمل کیتا، اکھاں چوں آنسو نکل دے پے نے، لیکن بے صبری دا مظاہرہ نہیں کیتا۔ والد گرامی دا جنازہ اٹھیا، مسلمانہ ذرا غور کریں، پیچھے ماں بیوہ اجے پوری جوانی، حضرت خواجہ معین الدین اجمیری دی پوری جوانی نہیں ہوئی، باپ دے جنازے نو کندھا دیندے پہلے تے قرآن فرماندا ہے کوئی مشکل وقت آ جائے، استعینو بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین۔ مسلمانہ سیداں دی ایک تاریخ ہے، انہاں دی زندگی مصائب و علام نال بھری نظر آوندی ہے، اے سیداں دا ایک ایک بچہ ایک ایک قدم تے صابر نظر آوندا ہے۔ اس واسطے دائم صاحب کہندے نے کہ گلاں نال تے ہر کوئی لائی پھردا لا کے توڑ نبھانیاں اوکھیاں نے، چڑھ کے نیزے دی نوک تے اے قرآن پڑھنا، تے بوئے یار دے چاتیاں پانیاں اوکھی
نے ਅਸਗਰ ਹੱਥਾਂ ਦੇ ਵਿੱਚ ਕੋਹਾ ਦੇਣਾ ਤੇ ਨਾਲੇ ਬਾਈ ਕਟਾਣੀਆਂ ਔਖੀਆਂ ਨੇ دائم اکبر جوان دی لاش تے ہنجو نا وگانیاں اوکھیاں نے جدو باپ دا جنازہ اٹھیا اللہ اکبر اچھی کہہ دے ہو یا رسول اللہ کاف باپ دے جنازے نال جا رہے ہیں کاف ککھاں دیاں کلیاں سائیں جلال کاف ککھاں دیاں کلیاں اے رین کھڑیاں تے چونے گچ حویلیاں ٹہندیاں نے ویلے اوکھڑے سوکھڑے لنگ جاندے تے گلاں یاد تے آ رہندیاں نے جتھے موت نمانی نے اے پائے پھیرے تے ہتھی میدیاں لگیاں رہندیاں نے والد گرامی نو دفن کر کے والدہ دی بارگاہ چا گئے امی گھبرائی نہ میں تیری اینی خدمت کرانگا اینی خدمت کرانگا رہندی دنیا تک ماواں اپنے پتراں تے ناز کرانگی آپ دے والد گرامی ایک باغ چھڑیا اس باغ اندر روز جاندے ایک دن ایک حضرت ابراہیم کندوزی رحمت اللہ علیہ نامی مجذوب آ گئے آپ نے چشمے دا ٹھنڈا پانی باغ پیش کیتا انگوراں دا بہترین گچھا پیش کیتا انگور اگے پے نے پانی اگے پہ ہے تے حضرت ابراہیم کندوزی رحمت اللہ علیہ خواجہ غریب نواز دی اے پیشانی تے دیکھ دے پہلے غریب نواز نے ہاتھ بن کے عرض کیتی اے بابا جی کی دیکھ دے پے ہو تے کہن لگے تینوں باغاں دیاں راکھیاں لئی رب نے نہیں پیدا کیتا جا جا کے دین دا علم پڑھ کیونکہ قرآن فرماندا انما یخشی اللہ من عبادہ العلماء تے عارفے کھڑی فرماندے نے جس بستی اندر عالم فاضل تے یارو باز کلام سناوے صفاں بن کے اوتھے سنن فرشتے تے او بستی بخشی جاوے جا قرآن و حدیث دا علم پڑھ آپ شامی کار آ گئے بڑے پریشان والدہ نے اگے روٹی رکھی خواجہ معین الدین اجمیری دی امی مسلمانہ غور کریں متھے نو پیشانی نو چم کے سینے نہ لا کے کہن لگی اے معین الدین حسن بیٹا میں اج تو پہلے تینو ایڈا کدی پریشان نہیں ویکھیا
عرض کیتی امی اج اے واقعہ پیش آیا ہے، میرا دل کردا ہے کملی والے دے حکم تے عمل کر دیاں، دین دا علم پڑھاں تے والدہ گرامی تواڈے ول ویکھنا ہمت نہیں پیندی ایتھوں نکلن دی۔ فرمایا بیٹا میں بھی اس نبی دی نواسیاں جن نے حکم دیتا ہے علم حاصل کرو، جا تینوں اجازت ہے، پر انج کرے باغ ویچ دے، باغ ویچ کے انج کر جن پیسے ملدے نے جو چاہنا ہے جویں تو تقسیم چاہنا ہے انج کر کے مینوں دے دے تاکہ میں کسے دے دروازے تے ہاتھ نہ پھیلاواں، کیونکہ سید زادیاں اے زکات میرے تے حرام، خیرات میرے تے حرام، صدقہ میرے تے حرام۔ تے حضرت خواجہ معین الدین اجمیری رحمت اللہ علیہ نے باغ ویچیا، ادی قیمت اعلان کیتا جنہاں دے گھراں اندر غریبی ہے، آؤ میرے تو پیسے لے جاؤ۔ اللہ ادی دولت ماں دے قدماں دے ڈھیر کر دیتی، نچھاور کر دیتی۔ کیوں؟ آپ نہیں کوئی شے لے کے ٹرے، اینو کہندے نے عطا رسول ہند الولی، اے آپ کوئی چیز ادھا فقیراں تے مسکیناں غریباں نو، ادھا ماں دی خدمت اندر، آپ ککھ نہیں لیا۔ اللہ غنی، ماں دا اس باغ چوں 8واں حصہ بندا ہے، وہ نہیں سارا اد دے دیتا، اپنا حصہ رکھے ہی نہیں، سب ونڈ دیتا۔ کیوں ونڈیا؟ اس واسطے تاکہ لوگوں کو پتہ لگ جائے عظمتاں کی سناواں ماں دیاں تار دیندیاں نے دعاواں ماں دیاں۔ گھروں نکل گئے سمرقند پہنچے، علامہ شرف الدین سمرقندی رحمت اللہ علیہ دے مدرسے داخل ہو گئے۔ آپ نے مسلمانہ غور کریں، حضرت خواجہ معین الدین اجمیری رحمت اللہ علیہ اے صرف ایک روایت 6 مہینے، ایک 3 مہینے، ایک 1.25 مہینہ، ایک سال دی روایت، چلو سال والی مان لو، 1 سال اندر پورا قرآن حفظ کر لیا، پورا قرآن پاک یاد کر لیا۔ اس تو بعد درس نظامی دیاں کتاباں پڑھنیاں شروع کیتیاں۔ ایک دن علامہ شرف الدین سمرقندی رحمت اللہ علیہ فرمان لگے، اے میرے پیارے شاگرد، اے عطا رسول، اے معین الدین، دل کردا ہے تینوں ساری زندگی ایتھے رکھاں، لیکن اس تو اگے میرے کول انتظام نہیں تیریاں کتاباں پڑھان دا، لہذا بخارے چلا جا۔ حضرت صاحب خواجہ معین الدین اجمیری رحمت اللہ علیہ آپ بخارے شریف چلے گئے، تے بخارے شریف جیڑی سب تو اعلیٰ ترین درسگاہ، او دے اندر دوسریاں کتاباں پڑھنیاں شروع کیتیاں۔ ایک کتاباں ساریاں درس نظامی مکمل کر کے دورہ حدیث شریف پڑھ کے ایتھوں نکلے، کملی والے آقا لجپال دا پسندیدہ نافذ کردہ نظام مصطفیٰ اے دی اشاعت کرن والا ہندوستان دا بے تاج بادشاہ، اے دے جدوں علم پورا ہو گیا خیال آیا کوئی اللہ دا ولی ڈھونڈنا چاہیے جڑا علم نو استعمال کرن دا ول دسے۔ سبحان اللہ سبحان اللہ۔ نیشا پور دے اندر ایک ہرون آباد یا ہرون آباد، 2 نانے دے، اے شہر اے دے اندر حضرت خواجہ عثمان ہرونی رحمت اللہ علیہ بہت بڑے ولی کامل، آپ ٹردے ٹردے انہاں دی بارگاہ چلے گئے۔ جدو آپ نے ویکھیا تے فرمایا معین الدین
تو دیر کر دیتی ہے، میں تے ایتھے تیرے انتظار وچ بڑی دیر دا بیٹھا، بڑی دیر دا، تے اے تیرا کمرہ ہے، اے دے اندر اے پڑھنا شروع کر دیتا۔ چند دن گزرے، پوچھیا حسن دس کتھوں تک نظر کھل گئی؟ عرض کیتی سرکار میں 7 آسماناں تو لگ کے اے زمین تک درمیان وچ جو کچھ بھی ہے سب کچھ میں تکنا پیا۔ آپ نے فرمایا اجے تو بہت تھوڑا ہے، اجے تے بہت تھوڑا ہے، اللہ غنی۔ چند دن اور گزرے، 10 حسن سنجری کتھوں تک نظر پہنچی؟ عرض کیتی غریب نواز میرے مہربان راہبر کامل سرکار ہن عرش اعظم تو لگ کے تحت الثری تک نظر پہنچی۔ فرمایا جے بھی تھوڑا ہے، چند دن اور گزر گئے، حالات ہو گئے پورے مکمل، حجابات اٹھ گئے، کتھوں تک پہنچے ہیں؟ عرض کیتی میں رب دے جلوے دیکھ چکا۔ میں اچھا جا اعلان کر باہر ساریاں چ، اج راتی عثمان ہرونی نے عشاء تو بعد جانا ہے بت خانے۔ ہن ٹونا سی بھی رب دے جلوے ویکھن والا، اے جیڑی باقی فقر دا خرقہ ہے، فقر دی جیڑی عادات والی چیز ہے، دستار ہے، انہوں سنبھال بھی سکتا ہے کہ نہیں؟ پردہ پوش بھی ہے کہ نہیں؟ اللہ ہوگا۔ حضور میں اعلان کراں؟ آخر چلو میں آپ ہی کر لینا۔ دروازہ کھلیا، جنہیں جنہیں جانا ہے بت خانے میرے نال اج عشاء تو بعد تیار رہنا۔ شام دا لنگر کھاندے ہی مرید کڑک گئے، دوڑ گئے، نس گئے۔ ادھی رات دا وقت ہویا، سردی کہر دی پو دیاں راتاں، انگیٹھی دے وچ خواجہ معین الدین اجمیری رحمت اللہ علیہ نے کولیاں دی انگیٹھی دے اندر ایک لوٹا پتل دا تانبے دا وچ پانی پا کے رکھیا ہے۔ مرشد پاک نو جدوں ضرورت پوے گی وضو کرن دی تہجد دے ویلے روز ڈیوٹی ہے، میں گرم پانی پیش کراں گا۔ مسلماناں ذرا غور کریں، حضرت خواجہ معین الدین اجمیری رحمت اللہ علیہ فرماندے نے تہجد دے ویلے او وقت سی جدوں میرا رب حکم دیندا ہے اور پہلے آسمان تے رب دی رحمت جلوہ فرما ہوندی ہے، بلکہ حدیث دے الفاظ نے اللہ تعالی اپنی شان دے مطابق پہلے آسمان تے جلوہ گری فرماندا ہے۔ اعلان کردا ہے، جنوں نوٹ کیتا ہے، نقل کیتا ہے، بیان کیتا ہے رومی کشمیر نے کہ پچھلی راتی اے رحمت رب دی تے کرے بلند آواز بخشش منگن والیاں کارن کھلا اے دروازہ کھلیا، حسن آگ چلیے بت خانے، باقی کتھے گئے؟ حضور دوڑ گئے، آپ ٹر پہ اگے اگے خواجہ عثمان ہرونی، پیچھے پیچھے حضرت خواجہ معین الدین اجمیری، سر تے انگیٹھی کولیاں دی پخدی پئی ہے، او دے وچ لوٹا تانبے دا یا پتل دا پانی والا۔ تھوڑی دیر تو بعد اے انگیٹھی گرمے دا سیک ایس پگ تے دستار تے پٹکے تے پہنچیا تے مسلمانہ کپڑے نو اگ لگ گئی، دستار نو اگ لگ گئی۔ جدوں اے آواز جدوں حضرت خواجہ ہرونی عثمان ہرونی نے سمیل یا اے سڑن دی خوشبو یا ہواڑ محسوس کیتی تے کیا حسن کسے دے سر دی پگ جلدی ہے پئی؟ عرض کیتی سرکار جدی ہوئے گی آپے بچا لے گا۔
تھوڑی دیر تو بعد والاں نوں اگ لگ گئی. حسن کسے دے وال جلدے نے پے سر دے, حضور جی دے سر دے ہون گے آپے بچا لے گا. وال جل گئے. اس تو بعد اے دماغ دے اتے ماس نو جلد نو اگ لگ گئی. حسن اے کسے دا ماس جلدا پیا, حضور جی دا سر ہوے گا آپے ماس بچا لے گا. اللہ کملی والے آقا لجپال جان نشین کیسا جواب پیش کر رہے ہیں. مرشد دی بارگاہ دے اندر مدنی کریم آقا لجپال دے غلام جدو یہ جملہ کیا ادھروں بت خانے دا دروازہ آ گیا. پیچھاں پلٹ کے دیکھیا حسن تھلے رکھ انگیٹھی میں بت خانے کی لین آنا سی. میں تے تیری تیاری کروائیے کہ بتاں نوں کنج توڑے گا. میں تے ویکھیا ہے تیرے اندر حوصلہ کلنا ہے, تیرے اندر فقر کلنا ہے, تیرے اندر صبر کلنا ہے. تے جفی پا کے متھے نو مسلماناں بوسا دے کے اے جیڑے سر دے وال تے ماس جلے ہے. حضرت عثمان ارونی نے انج ہاتھ رکھیا وال بھی اسے وقت واپس آ گئے, سڑیا سر بھی ٹھیک ہو گیا. خواجہ معین الدین اجمیری وجد چا گئے اس وجدانی کیفیت اندر جو آپ فرماندے نے. حضرت خواجہ غلام فرید کوٹ مٹھن والی سرکار نے اینو بیان کیتا ہے. عملاں والے لنگ پار گئے نی تے کوئی غافل گوتے کھاندے. غلام فریدا ڈبن نہیں دین دے ہندے کامل پیر جنا دے. حضرت خواجہ عثمان ارونی فرماندے اہل دستار بھی لے لے پھر ایسی دستار بنائیے دستاراں ونڈن والا بنا دیتا. اسے ویلے فرماندے نے ذرا ہاتھ میرے ہاتھ چ دے. ہاتھ پھڑیا اکھاں بند کر, اکھاں میٹیاں, اکھاں کھولن دا آرڈر دتا. سامنے بیت اللہ نظر آیا. جدو بیت اللہ ویکھیا تے انج دعا کیتی. حدیث ہے پہلی نظر پوے بیت اللہ تے جو رب تو منگو رب اوہو کچھ عطا کردا ہے. تے خواجہ عثمان ارونی نے کی منگیا ذرا غور کری. عرض کیتی مولا مینوں اے بڑا پسند ہے تمہیں اینو پسند کر لے. آتف غیبی نے آواز دیتی رب نے تے پسند کر لیا جا اینو کملی والے دی بارگاہ اندر پیش کر. اوتھوں ٹرے مدینہ پاک تے چھڈ کے حضرت خواجہ عثمان ارونی واپس آ. چند دن گزرے کملی والے آقا رحمت کائنات وصال تو بعد 600 سال گزر گئے. حضرت عطا رسول کہندے میں روضہ اطہر تے جان لگا. جدو سامنے کملی والے آقا دا گنبد نظر آیا, روضہ پاک نظر آیا, قبر انور دی جھلک دیکھیے تے مدنی کریم آقا لجپال دے جان نشین کہندے میرا جسم کمبن لگ پیا. میں کب کپی تاریے عرض کیتی کملی والے میں اس قابل نہیں کہ تیرے روضہ اطہر دے سامنے آ کے تیرے سامنے کھڑا ہو سکا. مسلمانہ جدوں آپ فرماندے نے اینی گل ہوئی تے میرے کنا جواز آ رہیاں نے معین الدین جلدی آ میں انتظار کرنا پیا. جلدی آ میں انتظار کرنا پیا. جب رنگ پر ہے بہار مدینہ کہ سب جنتیں ہیں نثارے مدینہ, ہر پاسے رحمت وسدی
ہاتھ بن کے بہاراں کھلیاں نے سارے جگ تو مدینہ سونا ہے سونے دیاں سونیاں گلیاں نے کوئی روکو یار ظہوری نو دعویٰ نہ کرے محبت دا اس اوکھے پینڈے وچ پہ کے بھل جاندیاں پلیاں نے چند دن گزر گئے اے حسن سنجری جا ہندوستان دے دلی دے اگلے پاسے قریب جا ایک اجمیر شہر اوتھے جا کے ڈیرا لا دے تے میرے دین دی تبلیغ شروع کر حضرت عطائے رسول فرمان دے میں ٹریا بغداد شریف پہنچیا پہلے غوث پاک نال ملاقات کوئی نہیں ہوئی غوث پاک واز کر دے پہلے جدوں مجمع چ قدم رکھیا تقریر بند کر دیتی فرمایا او وقت دے ولیو اینو ویکھو اے وقت دے کلندرو اینو دیکھ لو مجذوبو اینو دیکھ لو اے او جے جنوں کملی والے نے پسند کیتا ہندوستان واسطے مثلا مدنی کریم آقا لجپال دے غلام تے حضرت غوث پاک نے تقریر بند کر کے فرمایا اہلاً سہلاً یا معین الدین جا چلا جا تیری ڈیوٹی ہندوستان دے اندر لیکن تینوں پتہ نہیں کملی والے نے حکم دیتا ہے ڈیوٹی لائیے تے اوتھے ایک کملی والے دا شیر بھی رہندا ہے ہندوستان دے اندر حضورو کتھے کہ لاہور شہر دے اندر دریائے راوی غوث پاک ادھر نہیں آئے تائیں ایسی کہنے ہیں غوث اعظم محمد کا محبوب ہے غوث اعظم زمانے کا سلطان ہے غوث اعظم کی ہر جا مچی دھوم ہے غوث اعظم کا گھر گھر میں فیضان ہے ٹرے لاہور جائیں ادھروں ہو کے داتا غریب نواز علی اجویری اتھے نا دس دینے پہ اودا نائی علی حجویری علی بن عثمان او بھی سیدی تے او دے تو ذرا اجازت لے جائیں مور لوا لیں پھر تیرے راج کوئی رکاوٹ نہیں ہوئے گی سدھے ٹرے بغداد شریف تو دیکھو کتھے مکہ مدینہ پاک بغداد شریف داتا صاحب اللہ اللہ اسی یہی ماننے ہیں نا اے سفر کنے اے طریقہ کنے راستہ کنے منتخب کیتا ہے ذرا غور کرے آجے داتا صاحب ٹرن لگے معین الدین اجمیری رحمت اللہ علیہ نے پوچھیا حضور انیاں شانہ دا مالک تسی جی دی تعریف کر دے ہو پہ فرمایا دنیا تو جا چکا ہے او دی قبر حکومت کر دی ہے او دے پیراں چ بہ کے چلا کری او تیری رہنمائی کرن گے تیرے نال ہون گے تیرے تے دستے شفقت رکھن گے غوث پاک نے اتھے دس دیتا ہے ولی قبر چ بھی ہوئے تے مدد کر دائی تو معین الدین اجمیری جنہیں 95 لاکھ بندہ یا 90 لاکھ بندہ چاند دنوں دے اندر اینج نگاہ کرم کر کے کملی والے دا امتی بنایا ہے وہ تھے آ کے پیراں چ بیٹھے قدماں چ بیٹھے حضور ایڈیاں شانہ دا مالک کہ ہاں جے میرے زاری دور چندے میں جاندہ بیعت کردہ فیض لیندہ داتا غریب نواز رحمت اللہ علیہ آ گئے 40 دن گزر گئے سلام عرض کیتا سرکار سند لین آیا سا تے حضرت داتا مخدوم علی اجویری رحمت اللہ علیہ دی بارگاہ اندر عرض کی تساں کوئی حکم نہیں فرمایا
बस जदों इन्नी गल कीती मज़ार वाला मज़ार चों निकलिया ते फरमाया सन जदों तू कुरान पढ़दा सैं मेरा दिल करदा सी सुनदा रहां, मैं ताइए तेरे नाल मुलाकात नहीं कीती जिन्नी देर ज्यादा गुजर जाए। पता लगा रब नूं पसंद है कुरान पढ़ना, कमली वाले नूं पसंद है कुरान पढ़ना। हजरत सैयदना अबू बकर सिद्दीक फरमांदे ने मैं जदों कुरान पढ़दा सां आसमान तो रहमत दे फरिश्तियां दा नज़ूल हुंदा सी ते मेरे घोड़े वजद च आउंदे सन। मुसलमाना सहाबा नूं पसंद है कुरान पढ़ना, मुसलमाना फरिश्तियां नूं पसंद है कुरान पढ़ना। मदनी करीम आका लजपाल दे सारे गुलामां नूं वलियां नूं पसंद है कुरान पढ़ना। पता लगा ईमान वाला हुंदा जिन्हों कुरान पढ़ना पसंद आवे, जिन्हों कुरान पढ़ना पसंद आवे। याद रखिया जे अताए रसूल कुरान हदीस की तलीम आम करने वास्ते आए, इन्हां अपने घर छड़ दिते। अताए रसूल इथों जदों ख्वाजा गरीब नवाज तुरन लगे अली अजवेरी रहमतुल्लाह अलैह ने फरमाया जा जिधर जाएगा कामयाबियां तेरे कदम चुमणगियां, मैं तेरे नाल ही होवांगा। अताए रसूल इथों निकले ते वजदे चा के कहंदे ने गंज बख्शे फैज़ आलम मजहरे नूरे खुदा ना किसारा पीर कामिल कामिलारा रहनुमा। अजमेर शरीफ चले गए, डेरा लाया उथे अजमेर दा राजा दिल्ली दे राजे दा नवासा है, पृथ्वी राज ओदा नाम है। बहुत बड़ा मंदिर एक अमीरां दा अजमेर बनाया। उस मंदिर दे अंदर रोज राती 3.5 मण सरों दा तेल दीवियां च जलदा सी। उस मंदिर अंदर अमीरां दे रब सन, उत्थे कोई गरीब नहीं सी वड़ सकदा। ओदे नाल ही ओ तलाब है अनास सागिर ओदा नाम है, जिदे अंदर हिंदुआं दा अकीदा है कि गुनाहगार तो गुनाहगार बंदा भी नहा लवे ओदे गुनाह माफ हो जाते। ये ओ तलाब है। गरीब नवाज उत्थे बैठ गए, उस तलाब चों वजू करन लग पे। मुसलमाना उत्थे टालियां ने, उत्थे शीशम दे दरख्त, उत्थे बैठे। उत्थे ऐसी जगह खूबसूरत बनाई राजे ने। शाम पै गई उस जगह दे उत्ते और एक अजीब कैफियत है। हजरत ख्वाजा मोइनुद्दीन अजमेरी रहमतुल्लाह अलैह ने रास्ते दे अंदर हजरत ख्वाजा कुतुबुद्दीन बख्तियार काकी रहमतुल्लाह अलैह नूं बैत कीता। चढ़दी जवानी आए मैं तुहाडा बैत होने वास्ते आया, तो आपने फरमाया मैं तो अजे कोई मुरीद ही नहीं किया, तो मैं मशवरा करांगा अपने दिल नाल, अपनी सरकार नाल। रात पै गई, कमली वाले आका आ गए सहाबा दी जमात नाल, हजरत अली पाक नाल। फरमाया मोइनुद्दीन एनू बैत भी करते नाल भी लै जा। जदों तू जवाब दिता है ए कुतुबुद्दीन बख्तियार काकी दी मां सारी रात मदीने वल मुंह करके रोंदी रही है। ये बड़ी कुरान दी कारिया ते हाफिजा। यही गल है हजरत बख्तियार काकी दी अम्मी 5 साल दी उम्र या 4 साल दी उम्र चुकिया, मसीते लै गई, मदरसे लै गई, कारी साहब पढ़ाओ इनू कुराने पाक। अल्लाह गनी वलियां दियां मावां ने दस्सिया कि ये आला दर्जे ते फायज हुंदे ने जेड़े कुरान पढ़दे ने। ते जे कुरान पाक पढ़ने वाली जगह ही ना हो। गौर करो इस्लाम नगर दे लोगो, असी इस मस्जिद नाल की कीता, इस मदरसे नाल की कीता। असा अपनी जाती अगराजो मकासद पूरे करने वास्ते मस्जिद दियां तोहीन किंज कीती, कुरान अकैडमी के राज किवें रुकावटां पाईयां। लेकिन याद रखिया जे जेड़े बंदे इंज करते ने उन्हां दी हिमायत ना किसे वली करनी है, ना किसे नबी करनी है, ना रब ने करनी है, ना ते रब दा कहर नाज़िल होना है। तौबा करनी चाहिए। जानते हो रब दे कहर तो बचना ते अज तौबा करके उठो।
کملی والے آقا لجپال دے غلام حضرت قطب الدین بختیار کاکی گئے، استاد جی کہندے نے بیٹا پڑھ بسم اللہ الرحمن الرحیم، اچھی کہہ سبحان اللہ، پڑھیا بسم اللہ شریف، الحمد پڑھ، چپ، 3 باری پڑھا کے استاد جی میں اتھوں نہیں پڑھنا، مینوں پڑھاؤ سبحان الذی اسرا بعبدہ، پترا پہلے 14 پارے کون پڑھے گا؟ عرض کیتی میری امی تہجد پڑھ کے تے جدوں مینوں گود چ لے کے دودھ پلاندی سی نالے باوضو ہوندی سی، فجر بعد چ پڑھدی سی، روز 14 پارے زبانی سناندی سی، میں نالے دودھ پیندا سا، نالے امی دی گود اندر قرآن یاد کردا سا، میں 14 پاریاں دا حافظ تے قاری ہاں۔ اے قطب الدین بختیار کاکی نال اجمیر دے ٹبے تے بیٹھے نے، اثر تو بعد دا وقت شام دے قریب راجا پرتھوی راج دیاں ڈاچیاں آ گئیاں تے او دے نوکراں کیا خواجہ جی، ملنگ جی، سائیں جی، بابا جی اٹھ جاؤ، ایتھے راجے دے اونٹ تے ڈاچیاں بیٹھنیاں نے۔ فرمایا ایک پاسے اسی بیٹھ جانے، انہیں کیا نا نا آپ اٹھے، فرمایا اے قطب الدین اٹھ پترا مسلے چک لے، نہ ہندوانوں قرآن پڑھنا چنگا نہیں لگدا، اے نہ بغیرتا ہندوانا رسماں چھڈو، مسلمانوں قرآن دے نیڑے آؤ تاکہ تہاڈیاں بیماریاں دور ہون۔ قرآن فرماندا ہے وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ۔ مسلمانوں قرآن دے نیڑے آؤ، اے قرآن دا صدقہ آیاں بہاراں، کلام خدا نو جنا سینے لایا، نبی نال رب نے رلائیاں مزاراں۔ مسلمانہ جدو اٹھے نے تے اٹھ کے خواجہ غریب نواز نے فرمایا اچھا بھئی انہاں نوں بٹھا لو، اے اونٹ بیندے نے تے بیٹھے ہی رہن۔ اونٹ بہ گئے، رات گزر گئی، دن ہویا، اٹھو اٹھو ڈاچیو اٹھو، اٹھ دیاں نہیں، دوپہر ہو گئی، ملازم نوکر گئے، راجا جی نہیں اٹھ دیاں، او بابے نے کیا سی چنگا پھر بیٹھیاں رہن گیاں۔ انہیں کہا جاؤ ترلا کرو، منت کرو، جا کے ترلا کیتا، منت کیتی، آخر سرکار تسی اپنے لی جگہ لے لو۔ فرمایا نہیں نہیں فقیر جڑیاں جگہ چھڑ دیندا ہے او فقیر نو ضرورت کوئی نہیں ہوندی، 14 طبق جاگیر فقیر دی۔ ان الارض یارثها من عبادی الصالحین، زمین دا وارث ہر اللہ دا ولی مسلمانہ۔ اس تو بعد اونا کیا تسی وضو کر دے ہو، ساڑھے تلاب دا جڑا نا پانی پلیت ہو جاندہ ہے۔ آپ نے فرمایا اچھا، فرمایا قطب الدین بیٹا اٹھا لوٹا پھڑ یا مشک پھڑ، انہوں نے کہا ایک نہیں لے لین دیو پانی، وچ مشک رکھی یا لوٹا رکھیا، اللہ ہوگا۔ ساڑھے ملک دے کافی لوٹے اسمبلی جا چکے نا، غریب نواز رحمت اللہ علیہ نے لوٹا دیتا یا مشک دیتی، اے انا ساگر تلاب دے وچ، تے دعا کی تی مولا جے میرے چھوٹے جے دل اندر تیری ذات سما سکدی ہے، میرے چھوٹے جیس برتن اندر مشک اندر یا لوٹے اندر تلاب دا پانی سما دے۔ اے جدوں مشک یا لوٹا چکیا تھلے ریت نظر آئی، جدوں اے ویکھیا
تے 32,000 بندہ یا 40,000 بندہ غریب نواز دے در سامنے آ کے کہندا جلدی کر پڑھا دے لا الہ الا اللہ محمد الرسول اللہ۔ راہ جدھر کلمہ پڑھا دے گئے مسلمان لوگ کی ہندے گئے، آخر کار اونا ایک نہیں کنیاں لڑکیاں بھیجیاں۔ غریب نواز رات نو قرآن پڑھ رہے ہیں، آخر کار ایک سب تو امیراں دی کڑی آ کے بہ گئی، قرآن پاک پڑھ رہے ہیں، نالے نفل پڑھ دے پہنے، تہجد دا وقت ہویا، کہن لگی میرے حسن دے تذکرے بڑے، تو میرے وال ویکھدا نہیں، تے چل انج کر جنوں تو ویکھیا مینوں وی اوہ وکھا دے۔ آپ نے انج تہجد دے ویلے نظر کیتی، گش پہ گیا، درخت دے قریب مڈ دے نال گری، جدو اٹھی جدو ڈگی سی کافرہ مشرکہ جاہلا، تے جدو اٹھی سی او قرآن پاک دی کاریا تے حافظہ نالے مریدنی بن گئی سی۔ کملی والے آقا لجپال دے غلام او پہلے بڑے نعرے لاندی ہے، کہندی میں حاکم وقت دی تیاں تینوں مروا دیاں گی، قتل کروا دیاں گی، قید کرا دیاں گی، میرے حسن وال ویکھ۔ آپ فرماندے نے کہ جنہ حسن نبی دا ویکھ لیا کسے غیر ولے کدے تک دے نہیں، میں مروا دیاں گی، قتل کروا دیاں گی، بادشاہاں کول ہور ہوندا کی ہے؟ آپ فرماندے نے اسی بردے نبی دے ہاں زندہ، کوئی مار بھی دے وے تے مر دے نہیں۔ کملی والے آقا لجپال دے غلام، میں اختصار نال گل مکانا چاہنا، پھر حالات ایسے ہوئے کہ اونا کیا کہ اے بندہ جڑا بہت بڑا جوگی ہے، جے پال سنگھ جوگی دا نام، انہوں سدیا جا مقابلہ کر۔ حضرت غریب نواز دی بارگاہ چا گیا، کہندا میں کچھ وکھاواں یا تسی وکھاندے ہو؟ فرمایا جو تیرے کولے تو وکھا لے پہلا۔ انہوں بڑا ناز سی اپنے جادو تے قرآن فرماندا لا یفلح الساحرون، اللہ والیاں دے سامنے جادوگر کدی کامیاب نہیں ہوندے۔ انہیں اپنے جادو دے نال خواجہ غریب نواز نے فرمایا بیٹا قطب الدین اٹھ، آیت الکرسی صرف ایک واری پڑھ کے نا اینج لکیر مار دے، اپنے چار چفیرے لکیر مار دی۔ انہیں اپنی مالا پھڑی تو منتر پڑھن لگ پیا۔ راجہ اتھے بڑے بڑے سپ منکڑیاں دے وچوں نکل کے حضرت غریب نواز دی طرف جان دے پے، جڑا اس لکیر تے جاندا ہے سپ مر جاندا ہے۔ جدوں اے ویکھیا پورے اجمیر دے ہندوان نے تے جدوں سپ مر دے ویکھے ادھر انہاں نے آپ ہی کہنا شروع کر دیتا لا الہ الا اللہ محمد الرسول اللہ۔ پرتھوی راج بڑا غضبناک ہویا، جے پال جوگی کر ہور کچھ، انہیں کیا اچھا میں اتوں دی اگ سٹنا، اگ دے انگارے اتوں دی آوندے پے، لیکن غریب نواز تک کوئی نہیں پہنچدا پیا۔ آپ نے جدوں اینج اگ ولے ویکھیا او اگ پرت کے پرتھوی راج تے جے پال جوگی ول جاندی پئی۔ جدوں گردو نواز دے لوگاں نے پھر جڑے باقی پیچھے پیچھے سن انہاں وی ویکھیا تے پڑھنا شروع کر دتا لا الہ الا اللہ محمد الرسول اللہ۔ اس تو بعد انہوں آخر کار کلمہ پڑھنا پیا، کہن لگا جتھے میرا جوگ ختم ہو گیا ہے
تیری ولایت دا تے اتھوں آغاز ہوندا پیا، پتہ لگا تو بھی سچا ہے، تیرا نبی بھی سچا ہے، تیرا دین بھی سچا ہے، تیرا رب بھی سچا ہے، مینوں بھی پڑھا لا لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، کلمہ پڑھا لیا۔ آپ نے پھر او دی جگیر سی، انہیں کہا جی اب میری جگیر جڑی اج بھی دربار شریف دے نام یہ قبول کر لو، یہ اس جوگی دی سی، بہت بڑا امیر سی، اتنے مسجد بناؤ، اور مسجد رات نو بنانی شروع کرتی، چراغ بلدے سی، راجے نے پورے اجمیر دے تاجراں نو کہہ دیتا ہے تیل نہیں دینا، تیل بند پہلے پانی بند، آخری جملے سن ایمان تازہ ہوے گا۔ کملی والے آقا دے جان نشین نے فرمایا اور جڑے اپنے گھراں چ میرے غلام میرے مرید اے جڑے جڑے چاہندے ہو دیوا بالنا ایس مشک یا او ہوئی پانی، ایس مشک چوں یا ایس لوٹے چوں پانی لئی جاؤ، اے پانی دا کم بھی دے گا تیل دا بھی کم دے گا۔ مسجد بن گئی، مسلمانہ جدھر جدھر نظر گئی ہے خواجہ غریب نواز دی لوگاں نے کلمہ پڑھیا ہے، جدو 90 لاکھ یا 95 لاکھ بندہ ہو گیا، اور آپ نے پھر کملی والے آقا لجپال دے جان نشین نے حکم دیتا پرتھوی میرے نبی دا کلمہ پڑھ لے ورنہ تیری حکومت نہیں ہن میں رہن دینی۔ انہیں کہا نہیں نہیں، وچوں ڈر گیا۔ انہیں شہاب الدین غوری نو خواب وچ ملے خواجہ غریب نواز، فرمایا میں ہندوستان پہنچ گیا، آ جا کر حملہ، جا تینوں سلطنت ہندوستان دی دتی۔ پتہ لگا بادشاہیاں تے معین الدین اجمیری ونڈدا پیا۔ انہیں اپنے علماء بلائے اور فضلاء حکیم بلائے ولی بلائے تے انہاں کیا چھتی جا، پہلے حملے نال ہی شہاب الدین غوری ہندوستان دا بادشاہ بن گیا۔ یہ عطا کنے کیتی؟ پھر وقت آ گیا کہ 1 کروڑ مرید دا پیر اٹھیا، ولیاں دا پیر اٹھیا، دنیا تو کوچ کرن لگا۔ دیکھو مسلمان جنازے دے نال حضرت خواجہ قطب الدین بختیار کاکی فرماندے نے کہ میں ویکھیا رب دی رحمت دے فرشتے بھی جنازے دے اندر، کملی والے آقا لجپال دے جان نشین دا جدوں مزار بنیا، آخری 1 منٹ دے 2-3 جملے، ایک سید زادہ مزار تے آیا تے آ کے کہنے لگا گر سنتا نہیں تو غریبوں کی فریاد، نام کیوں رکھوا لیا ہے غریب نواز۔ اے وقت تو سی کہ حضرت خواجہ نظام الدین اولیاء بھی ایتھے مزارتے نے، ایتھے حضرت امیر خسرو بھی کھڑے نے، او سوال کرنے والا بھی کھڑا ہے، تے ایک سونی صورت والا سونا نورانی چہرہ، سفید کپڑے، سفید دستار، سونیاں زلفاں تے جبہ پایا ہے، باہر آیا، آ کے کہنے لگا اے لے سوالیہ اے لے جا پیسے اپنا کم کر لے، فقیراں نال لڑی دا نہیں، فے فقر نو کرنا سلام چنگا، پاویں حال کولو بے حال ہووے، اے نہ سمجھیے اس دے وچ کچھ نہیں، شاید پچھلا ہی کوئی کمال ہووے، تیگ فقر دی چلی کوئی روکدا نہیں، پاویں روکنے نو ہاتھ وچ ٹال ہووے، علی حیدرہ گودڑی نو نندی اے نا متے گودڑی دے وچ لال ہووے۔ لو جی گفتگو بند۔